اللہم کل ولی کل حجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ومن ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزق طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم پڑھو صلوات آل نبی طیبہ علیہ وسلم۔ تمام امیر مومنین دی صحت اموات دی مغفرت شہداء دے بلندی درجات مجلس اعزاد حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر بھی باب الحوائج خاندان تے اچھی صلوات پڑھو۔ صلی اللہ محمد وآل محمد حضرت ولی اللہ سر بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دی سلامتی خوشنودی اور ظہور پاک تاجیل دی خاطر بھی زبان معطر کرو باواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم۔ عظیم اللہ عظمت اہل بیت نبوت دا صدقہ عزت معاب سادات غیر سادات شیعہ سنی ازاداران محسن انسانیت دا ذکر پاک دی پرز روحانیت مجلس ازاج تشریف لے آیا بنی مجلس ازادہ تمام خطبات خطابات حقیر دے اجمو سخن عالی بارگاہ وچ قبول اور منظور ماشاءاللہ کوشش کرنا آمین دی تکلیف فرماونا جو ازادار مریض نے مالک صحت کاملہ عطا فرما الہی آمین جو بے اولاد نے سخی باب الحوائج بادشاہ دا صدقہ حیاتیاں والے بیٹے عطا فرما جو فانی جہان چھڑ گئے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرما ناظم ممبر میرے بھائی دے والدین دے درجات بلند فرما بانی مجلس آزادیاں تکلیفاں پریشانیاں ذکر پاک دا صدقہ مالک دور فرما الہی آمین جتنی دعا اچھی لگے اتنی بلند آمین کہہ دینا موت تو پہلا ہر ازادار نو مالک اپنے گھر دا حج کربلا مولا دی زیارت نصیب الہی آمین موت آ جائے مگر علی ولی اللہ پڑھن والے دا ہاتھ کسے کمینے دا محتاج رہے الہی آمین حضرت ولی اللہ صلی اللہ علیہ وسلم دے مالک ظہور پاک تاجیل فرما تھوڑی جی ذرا کوشش کرو نال اللہ گواہ بنے سردی بے شک ضرور ہے مگر اتنی آمین آکھو نال والا آزادار تھوڑی آمین تے گواہ بن جائے مالک اللہ سان اس قابل بنا ساڑی اکھاں اللہ دی حجت دی زیارت کر سکے تھوڑی اور بلند آمین آکھنا ولی الامر علیہ السلام دے ظہور دے بعد مالک دے قدم شہادت نصیب الہی آمین اللہ نے دعا دی قبولیت دا عمل ارشاد فرمایا ہے بذریعہ معصوم حجت خدا دا قول پاک ہے اس وقت تک قبولیت اگے پردہ ہے وہ پردہ نہیں ہٹتا جب تک دعا کرن والا اپنی دعا دے بعد اہل بیت رسالت تے درود نہ بھیج دے قبولیت واسطے اچھی صلوات پڑھو اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم وساحل مخرجہم بسم اللہ الرحمن الرحیم ثابت ستم کی فوج پہ الزام کر دیا احباب دی توجہ ذکر پاکل ہوئے موسم دا مزاج ماحول سب کچھ میرے سامنے بہت طویل سفر کر کے حاضر ہوئے ہیں بڑا طویل سفر کر کے پھر جانا ہے تھوڑی زیارت ہوگی کافی بھائی جان ایک دو ازادار عبادت کر لیں مجلس مکمل جتنا وقت حصے چاہے بانی دی کوشش ہے شام تو پہلے مجلس پاک بھی اپنی تکمیل تک پہنچے 4-5 مولا دے مدا خان مزید خطاب بھی کرنے تو میں مناسب وقت مجلس مکمل کرن لگا میں ایک پاک بی بی دی عزت عظمت شروع کی تھی ایک مخدومہ دی جرت اور مرتبہ ملا کے پڑھن لگا میں جس پاک بی بی دے حصے دا ذکر قبلہ پڑھن لگا میں انہوں نے ایک ایک لقب تے پڑھن لگا تو پوری زندگی چاہی دی ہے
بڑی مہربانی. ایسے ہی توجہ ذکر اتنا ہی کافی. انہوں نے ایک ایک لقب تے بیٹا اگر کوئی میں تو کیا میری کیا اوقات کوئی عالم واعظ خطیب کوئی مورخ لکھن لگ جاوے زندگیاں گزر جاویں کتاباں مک جاویں اس بی بی دے فضائل نہیں مک سکدے جڑی علی جیسے باپ دی زینت ہے. بھائی کیا بات ہے. دنیا دے عام باپ دی زینت بننا اور بات ہے. میرے جیسا دنیا دار مسکین عام بندہ ان پڑھ ہوئے تے اولاد پڑھ جائے غریب ہوئے تے اولاد امیر ہو جائے وہ تے آگ سکتا ہے میری اولاد میرے واسطے زینت. تے جس علی دی شان وچ اللہ قرآن دی 595 آیت نازل کی تھی. بڑی مہربانی. اس علی واسطے زینت بننا کمال بات ہے. علی جیسے باپ کی زینت عقیلۃ القریش عقیلہ بنی ہاشم عقیلہ آل محمد موسن دین خدا. بڑی مہربانی. محافظہ مقصد امامت محافظہ شریعت رسول. ایک ایسا لقب ہے جس تے 55 چک کوٹ رادھا کشن لاہور بابا جی رائے ونڈ دا سارا مجمع سارا دن داد دے داد گھٹے. بی بی دی فضیلت دی سطر بڑی ہے. مشیرہ امامت امامت کو مشورے دینے والی. بھائی آپ کے سننے کے کیا کہ بڑی مہربانی. ایک اور بات علی کی علی بیٹی اللہ اکبر. یار کیڑا سونا ماحول مجلس دا بن گیا. دیکھو اچھا اے بات بھی بیٹا بزرگ سمجھن گے بڑے بھائی سمجھن گے. بندے دا بیٹا کوئی نہ ہوئے نا کسی انسان تے پتر نہ ہوئے تے او دیاں ہون صرف دھیاں تے کسے بیٹی نو آکھے بیٹی نہیں میرا بیٹا ہے او بات اور ہے. تے جس باپ دے حسنین تے غازی جیسے پتر ہونا تے پھر او باپ آکھے بیٹی نہیں میرا علی ہے. شالا تسی سلامت رہو بھئی. اے فضیلت مہربانی یا علی علیہ السلام. یہ اور بات ہے. علی کی علی بیٹی تفضیلت و ابیہا. اچھا انہاں دے نام پردے چن گھبرائے تو نہیں بیٹھے. یہ جیڑا دنیا تے میں زندگی اچ قبلہ 17 سال ہو گئے مالکاں دے فضائل مصائب پڑھ دے میں اج تک کدی گواہ ممبر پاک تو کدی کسے پاک بی بی دا نام تلاوت نہیں کیتا. جیڑا مشہور ہے وہ بھی نہیں پڑھدا. یہ جڑا نام دنیا تے مشہور ہے نا جی دا میں نے باپ کی زینت یہ بھی نام نہیں. نام اللہ پردے چ رکھ کے پاک مصطفیٰ نو آکھے توں بس آگ چھوڑے پیو دی زینت ہے. اے ہے فضائل علی دی دھی دا. لیکن انہوں سمجھن واسطے علیحدہ وقت چاہیے شور نہیں سوچنا بیٹھ کے یا شریکت الحسین یا بنت علی اللہم صلی اللہ بے شک صلوات اللہم صلی علی محمد و آل محمد. او بی بی جہندے قصیدے علی پڑھے تفضیلت و ابیہا. سید ترجمہ کراں بھائی جان ترجمہ کر. تفضیلت و ابیہا لقب ہے علی کی پاک بیٹی کا تفضیلت و ابیہا. جائیں علی دے متعلق نبی دی حدیث جو دنیا دے جن و انس لکھن بیٹھ جاون سارے سمندر دریا روشنائی بن جاون دنیا دے درخت قلم ہومن قلم ترٹ جاسن روشنائیاں خشک ہو جاسن لکھن والے مک جاسن علی دے فضائل شروع ہی نہیں ہوندے. جڑا اتنا بڑا مالک فضائل ہے اس پیو واسطے فضیلت بنن والی باپ کو فضائل دینے والی اس بی بی دی عزت میں 4 سطراں پڑھن لگا. ایک بات بی بی دی آمد دی تے ایک جو نجم شرازی صاحب پڑھتے پہ ہم استفادہ کر کے اتھو ہی 2 گلاں مصائب دیاں اور طالب دعا. میں آکھے ثابت جرت کیوں آکھے علی بادشاہ جو میرا علی ہے. فاتح شام تو سا آکھے یہ فاتح شام علی بن کے بنی ہے. شام نو فتح کرنا حسرت امیر المومنین آئی تے جیڑا کام پترہ نہیں کیتا وہ علی دی دھی کیتا ہے. تاں فرمایا نے میرا علی یہ ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا.
بڑی مہربانی ہے، ہاتھ ہمیشہ سلامت رون. ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا، اور اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا. بی بی نے تخت شام کو نیلام کر دیا. وہی بڑی مہربانی. صاحب بولنا ہے دری 4 سطر مزید ہن تک تھوڑی سستی آئی. بزرگ محترم میرا دل اس سستی مزاجہ تو ہٹ جائے. اس لافتہ کی بیٹی نے دربار شام میں شام فتح کرن بھی گئے. یزید تو انتقام بھی لمنے تے تلوار بھی نہیں چانی. اشارہ کریے جس شریعت نو بچان گن بی بی وہ شریعت عورت نو میدان چان دی اجازت نہیں دین دی. جڑی جنگ چ استعمال ہونا لی تلوار لوہے دی وہ بی بی نو شریعت اجازت نہیں دی تھی جو بی بی تلوار چاہمن. اب تلوار اٹھاونی نہیں تے شام فتح کرنی ہے تے کیسے فتح کی تھی؟ اس لا فتح کی. شالا میں گل پہنچا لواں. اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو. العظمت للہ العظمت للہ العظمت للہ. اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو. تے جاگنا بی بی دی جرات ہے تہاڈی بڑی مہربانی. اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو. تے مارے انجے خود شامیوں کو شام میں اب بھی خبر نہیں بی بی نے کس گڑھے میں اتارا یزید کو. زندہ باد. یا علی علیہ السلام. میں بسم اللہ بزرگ میں بس اتنی دفعہ حکم کرو خود شامیوں شام دے دوار بیٹھے ہو خود شامیوں کو شام میں اب بھی خبر نہیں بی بی نے کس گڑھے میں اتارا. 2 سطریں اور پڑھیے. ایک مسدس پورا مسدس نہیں دی 6 سطریں نہیں صرف 2 تلاوت کرنے لگا. یزید آکھیا کیا میں لونی ہے بیعت. اس جرت کی تھی امامت تو بیعت تے علی کی علی بیٹی. یار وہ لفظ یاد رہے علی کی علی بیٹی تے فاتح شام. بیعت کا ذکر بیعت کا ذکر جس نے کیا تھا امام سے بی بی زبان کاٹ کے لائی وہ شام سے. شالہ توڑیاں نسلہ سلامت ہو جائے. یا علی علیہ السلام. آباد و شاد زندہ و سلامت رو. مالک توڑی زندگی دراز فرمامن. ٹر کے آمنا لینو حسین دی اماں عظیم اجر عطا فرمائے. لو جی جو میرا مزاج ہے توڑی زندگی دراز. ایک سطر میں چاچا جی دکھ دی تلاوت کر دیا تے میرے حصے دی نوکری تمام ہو جائے. یکم شعبان المعظم 5 ہجری مدینہ چس پاک بی بی دا ظہور ہویا. دوبارہ آکھتا میں بھائی جانا کہ یکم شعبان 5 ہجری امیر المومنین دا گھر ملکہ عصمت دا حجرہ. رات مکی نائی دن ابھریا نائی فجر دی نماز دا ویلا دا کل عصمت دی جھولی محافظہ امامت دی دنیا تے آمد ہوئی. شالا توڑا یہ عقیدت کچھ نہ بچے بالکل بچے نو کچھ نہیں کیا. یہ مستقبل آزاداری دا بچے دا کم میں تھوڑی دیر کھیڈے گا مجلس سنے گا پھر کھیڈن لگ جائے گا. آج اگر تسی تھوڑا جے بھی جھنک دیتا ہو سکتے کل دا اتھے آن نو دل نہ کرے. آج پیار نال بٹھا لو ذکر چ اثر اتنے یہی کل حسین دا ماتمی تے آزادار بنے. بالکل بچے نو کچھ نہ آکھنا. دوجا ایڈے چھوٹے بچے نو کوئی جھنک دے وے نا پردے علی رو کے آدھی نہ آیا ہو یا کیا بات. اذہان تیار کر رہی ہیں جی بالکل اختصار نال 4 لفظ تے 2 وین. یکم شعبان بی بی دی آمد ہوئی. اچھا تساں جڑے بزرگ بیٹھے ہو نا قبلہ سفید ریش بیٹا تواڈے واسطے شاید یہ انداز آخری دا ہون نہ ہوئے. یہ بزرگ پڑھ دیاں کسی بھی ہستی دا مصائب پڑھنے تو پہلے دا وسطہ ویلا پڑھنے. عزت دا شان دا پتہ ہوئے تا ارمان دی سمجھ آندی ہے. آنسو تواڈا لڑ پیا میرے تے کافی مجلس میری ہو گئی
میرا سفر ہی مکمل اس ویلے ہو گیا جدہ بزرگاں فضائل چ رو کے آکھے پھر آکھ اللہ دے نبی نو اطلاع ملی جو پاک بیٹی دے گھر ایک اور بطول دی دنیا تے آمد ہوئی علی اور حسنین نو نال رلا کے اللہ دا پاک نبی دھی دے دروازے تے آئے دروازے بطول تے حسب دستور رسول قرآن دی آیت پڑھی روئے زمین تے پہلا گھر دھی دا پیو بین نبی بین دوواں صورتیں رکنا ضروری نہیں نبی دا امتی عورت تو پردہ نہیں بیٹا باپ تے بیٹی دا پردہ نہیں اس دے باوجود دروازے تے رک کے پوچھ دیا اجازت ہے میں اندر آواں در اصل رسول کائنات نو دھی دے دروازے دی عزت ودے دسائندن قرآن پڑھ کے نبی اندر آئے نال علی بین نال حسنین بین عرش والے پاسے ویکھ کے رسول فرمایا میرا اللہ تون بھی مبارک تواڈے دین نو بھی مبارک میں صدقے ہو جاواں مبارک دے کے دھی دے حجرے چ رسول قدم رکھیا بیٹا مبارک بابا تون مبارک بیٹا چپ کیوں ہو دی پہ آدھے نے جس ویلے دی دنیا تے آئیے نا اس اکھاں نہیں کھولیاں تواڈے پہنچن تو ہی صدقے تواڈی بیٹی ذہن چ رہے بھائی نجم شرازی شام دا بازار پہ پڑھ دیا اکھیاں نہیں کھولیاں اللہ دا نبی آدھے نا سا چار جو ٹر رہے ہیں میں نبیاں میرے نال ترائے امام میں آکھدا ہو سکتا ہے میری بیٹی نو ساڈے آن دا انتظار ہوئے اللہ دے نبی آکھے میں آدھاں تے ہولے ہولے ماں دی جھولی زندگی دے پہلے دن علی دی آکھے نانا منت کرنیاں حکم نہ دیوی آئے میں صدقے ہوں رسول پیچھے ہٹے نا علی اگے ودے بیٹا میں توڑا علی بابا کائنات دے امیر ہو گھٹ بلے ساں توڑے نال ماں دے اولے بے کے تو آتھو قرآن تے علم حاصل کر ساں آج منت کریں دیاں تسی بھی نہیں آکھنا اس علاقے والے لاہور قصور دا چنے ہویا آزادار مجمع میرے سامنے پھر حسن اگے ودے نا علیا میں توڑا امیر برا ماں دی جھولی چاکھیا نے امیریاں نصیب ہونی معاشر تائیں تیرے دسترخوان چل دے رہا میں حسن تساں بھی نہیں آکھنا جدو ترائے پیچھا ہٹن ہولے ہولے نیڑے آکے حسین آکھے او تنوں امیران تے میں غریب ہاں بلا ہوئے توڑا بلا اے چاہ رہے ہم آخر تائیں سارے ہائے کرو یہ دا نام جے مجلس میں بسم اللہ او تنوں امیران تے میں ہاں غریب جوانوں توجہ کرنا میں نتیجے حال توڑے ازان اے حصائی بزرگاں دا جو میں پڑھ لے او تریوے امیران تے میں غریب ہاں حسین انتظاری تیرائی آنکھ جو آنکھنی آلیا پھر اکھیاں کھول حسین آکھے اکھیاں کھول اکھاں جو کھلیاں نا برا دا سلام کر کے نانے دا سلام کر کے بابے دا سلام کر کے پیا دیے بابا حسن ویر نانا رسول اماں بطول سارے گواہو آج ہن اے ہی مسائب جی ذہن چ رہ گیا آج ہن میریاں اکھاں بند حسین آکھے اکھاں کھول میں کوئی دیر لائیے توڑا بھلا ہو جائے نہیں آلیا بی بی آدھی وطن آکھو بہن دا اداری کدے حسین اکھاں بند کی دیا مرحبا یا حسین کدا حسین اکھاں بند کی تیاں تے میں آکھے آکھاں کھول وطن آکھو کیا بات ہے بھائی کدی حسین دی آنکھیں ای تمجلس ہے کدا حسین دی آنکھیاں بند ہویاں تے میں آکھے آنکھیاں کھول پھر آکھو میرا ادھار لہسی دیر نہ لہسی اسا تمام ہو گیا پہلے دن شریف پھرا بزرگان دے درجات بلندوں نے شریف قرض رکھ دے نہیں زندگی دے پہلے دن شریف برا بہن دا مکروز ہو گیا ابا کی زندگی 5 شعبان یکم شعبان 5 ہجری تو 10 محرم 61 ہجری تک 56 سال بہن برا جدہ سامنے ہوئے نا وسدے ویلے مظلوم امام اکھاں بند کیتیاں بھائی جھجک کے نہ ہو میں قدیم آمد رومن والے در راہ نہیں روکیا بھئی کیوں آئے ہو تے کنج آئے ہو تسی رونی آئے ہو جیوں دل کرے لگیا ہو اتھے آنا چاہو تو میں حاضر ہاں مطلب میں روکاں تے تیری ہاں شام علی نو قبول ہوئے میں کیوں حسین میں او دا رستہ توڑا پتہ کی مقام ہے ذاکر بھائی میرے پڑھ دینا جو پتہ نہیں کہندے موڈے نال سجاد بیٹھے امام علی زین العابدین آزاداراں دے میں کدہ ہی نہیں پڑھیا جو موڈے نال باندھے ہوئے میں جتھے ہی پڑھے انجی پڑھے جتھے رستہ ہوندے نے اتھے مٹی تے بہ جاندے
کوئی جو رومن والے آوے خون رومن والا اٹھی گیا دے آؤ تہاڈی مہربانی جدہ تسی انج ہائے کر کے روندے ہو پھر زخمی ہاتھ چاہ گیا دن تیرا بھلا ہوئے تم کوئی میرا اکبر لاندا ڈٹھا تم کو واہ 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 مرحبا جرکم اللہ انہاں کوکاں دا اجر شام علی سین کول مدینے علی پاک بی بی کول میرے کول تو فقط دعا ہے تھوڑا بڑا مقام ہے کم از کم میرے پڑھ دیں کوئی عزادار جھجک کے نہیں جدہ دل کرے وہ بسم اللہ جتھے دل کرے آگے غریب نو روے انہاں رخسار تک لڑے ہوئے آنسووں دی حرمت اور عزت دی عام آنسو نہیں یہ ہنج چھوٹی چیز نہیں ایک روایت پڑھی جاواں ایک مجتہد ویکھیا خواب وچ ویکھیا مظلوم بہوں زخمی اگلے دن پھر توسل کیتا راہ بناونا سید زادے واسطے آؤ بابا جی آؤ سکون نال آؤ راہ بناؤ سید واسطے میں بسم اللہ کراں بابا ذریت عمران شاہ جی آئی صاحب آؤ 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 قبلہ آجو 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 کدائی نہیں ویندی مجلس آؤ میں بسم اللہ کراں مرشد تشریف لے آئے نوید صاحب قبلہ نو بھی راہ دیو اے سیدان نو امتیان دو میں امام حسین دے ذاکر آؤ قبلہ میں تسی عبادت وچ مشغول آؤ تے میں آکھے راہ دیو تساں عبادت چھڑ دیتی محمد دی زخمی دھی دے مدا خانہ واسطے راہ بنایا جہندہ میں مسائب پہ پڑھدا تے جیڑا مسائب میں پہ پڑھدا اس جتنی واری راہ منگیا اتنی وار زخمی ہوئی میں صدقے میری اوقات ہی نہیں جو میں سید زادے نو مجلس تے تیرے رومن دی وجہ تو اتھے کھڑا کرا پھر میرے بزرگ میں بسم اللہ ختم ہو گئی مجلس قبلہ میں پہ پڑھدا جو پہلا دن زندگی دا علی دی دیدیاں اکھیاں بند حسین آکھے اکھیاں کھول تے بی بی آکھے ادھا رہی میں مدینے تیرے اکھن تے اکھیاں کھولیاں جی کدے تیریاں اکھاں بند ہوئیاں تے میں آکھے کھول پھر دیر نہ لاویں اپنے دو سینئر بزرگاں دے سید بھی میرے سید ایک دن دوی ہوئے باپ ہوندے انہاں دی موجودگی چھوڑ میں لمبا مسائب نہیں پڑھدا میں پھر آکھے یکم شعبان 5 ہجری تو 10 محرم 61 ہجری تائیں ہاتھ چاہ کے حسین آدھے انکھیں بند کرے نا شالا ہی تھائیں ادھار مانگ لے دا محرم دی رات تائیں حسین آدھے رہے ادھار مانگ لے بین دعا مانگ دی رہی شالا آرام نصیب ہونی بھائی جان جی میں سونی آئے کیتی جائیں 17 اکھاں 10 محرم دی ڈلی پیشی برا دیاں اکھاں انج کھلیاں جو شام تائیں بند نہ ہویاں میں بسم اللہ کرنا بھیا کیا بات ہے ہاتھ ہمیشہ بلند رہے دو شہید ہیں نا قبلہ تسی بزرگ مدا خان بند پڑھ دے آؤ جو 2 مقتول ہیں جنہ دی اکھی بند نہیں ہویاں ایک مسلم بن نکیل دوسرے مظلوم حسین اکھیاں بزرگوں ہائے کر کے گواہی دیونا سا مکن لے بھائی جان اکھاں انہاں دیاں بند ہوندیاں جنہاں دیاں اکھاں تے کوئی ہاتھ رکھے نہ کوئی مسلم دی اکھاں تے ہاتھ رکھن والا نہ کوئی ان چاکاں جنہاں مسلم دی اکھاں بند کرنیاں نو کوفہ دیاں گلیاں چ رول گئے جنہاں حسین دی اکھاں تے ہاتھ رکھنے انہاں دے ہاتھ تھے یا حسین الحمدللہ بیٹھے کھڑے سارے عبادت دی تکمیل ہو گئی تو سا رو لے کافی جڑا حضرت امام حسین دی ازاداری نال دھوکھا کرے شالا شمر نال اٹھی وے 4 ازاداراں دا خلوص نال ہائے کرنا مجلسے تے سارے پیروں دن قبلہ 13 ربیع الاول یا 16 ربیع الاول دمشق دی جامع مسجد دا مؤذن مغرب دی اذان شروع پیا کردائی جدہ 1657 میل دی تھکی ہوئی دا پہلا قدم بازار آیا بہدریت شاہ جی میرے تو پہلے پیر نجم شرازی علی دی دی مقتل یعنی شام دا بازار پہ پڑھ دیا وقت اتنا ہی میرا دل بنے جڑے جملے انہوں نے نہیں پڑھے علی دی دی قتل گاہ دو جملہ میں چپڑا بابا جی دا شوق ہے مولا دی عزت دی قسم ممبر پاک مظلوم دی مزار پاک دی شبیہ جس تے میرا ہاتھ ہے یا زواری یا ازاداری بابا جی شام ویندے ہیں نا جڑے 2009 دا تائیں شام گئے ہو بساں جا رک دیاں باب حمیدیت ہے اتھاؤں زوار داخل ہوندے ہیں سامنے صلاح الدین ایوبی دا مجسمہ لگوئے 470 گز دا پورا بازار ہے
پہلا چوک پورے 27 گز 54 قدم تے میں گواہ بنا کے 1 منٹ تواڈا تاں لے 54 قدم 27 گز پہلا چوک مغرب دی اذان سن کے اکبر دی ماں داخل ہوئی پہلا چوک 54 قدم دا فاصلہ طے کریں دے فجر دی اذان شروع ہو گئی میں صدقے حق انج بندا جو ہن ادا کیتے نے مولا دے شہید مدا خان دا ایک پڑھے ہویا وین من بڑا پسند ہے اوہی بھائی جان پڑھ کے تے میں سلام کرن لگا جتھے بھیڑ ہوئے جتھے رش ہوئے فطرت اتھے سوالی آندن کوٹ رادھا کشن 55 چاک جڑے اگے کدی بھی نہیں نہ ویکھے تسے سوالی اج مجلس ہے نا رش ہے شیعہ سنی اکٹھن اج وہ بھی آسن بھیڑ سوالی سوال اس واسطے کردہ ہے کوئی نا واقف کریم کریمی کرے سی بابا ناصر حسین شاہ مانگوال علیہ شرازی بادشاہ میرے بزرگاں دے استاد وہ ایک گھنٹے دا مضمون پڑھ دیاں 1 منٹ پڑھن لگا یمن چ نبی نے جنہوں کسے دسیا ہے جو مدینے چ کریم رہندے جڑے اندھیاں نو اکھیاں دیندے اے انہاں کریمہ دی تلاش وچ نکلیا پہلی منزل تے اطلاع ملی اس جنہاں کولوں تے سوال کرنے ہیں نا او شام پہ آندے دن رات دی مسافت طے کردہ اے شام پہنچے دی گریلے مغرب دی اذان لے اکبر دی امہ دا قدم بازار آیا اگلی صبح کسے دی مدد لے کے بازار دے دوسرے چوکے جو پہنچ کے ایک شامی دکاندار نو آکھے میں سنے اس بازار چو کوئی مدینے دے لجپال آنے کوئی کریم تے سخی آنے بازریت شاہ جی ضروری تو نہیں امتیاں میں او لفظ ضرور پڑھا جڑے کتاباں سیداں دے سیدزادیاں دے متعلق میں تا کریم تے لجپال پڑھ ساں جن سمجھ آوے اور روے جڑا نہیں رو سکدا او دا اپنا نصیب تیرا رومن دا ٹھیکہ ذاکر دا نہیں ہاں دی ضامن ہوئے جن 72 جنازے تے ایک وین دی اجازت ملی جڑی 9 بھراواں دے جنازے دے عد وچ کھلو کے پوچھ دی آئی اجازت ہوئے تا میں ایک وین کر لواں میں بسم اللہ کرا جی میں زین راللہ ان میں مکائندہ پیاں چوکج کھڑ گیا نابینا رات مک گئی دن چڑھ پیا بھیڑ ود گئی میں پھر پیا دا رات مک گئی ایک گل اور کیتی جاواں مغرب عشاء تے فجر دیاں نمازاں بازار دی بھیڑ چکبر دی ماں بڑیاں اوکھیاں پڑیاں اوکھی نماز تے ہائے نہیں کیتی جڑا تواڈے ال غلط ہاتھ چاوے او شمر دی اولاد اے لتھے برکے نو رونا ہی میری ماواں بہناں تھیاں جدوں مجلس مکسی نہ شام نو گھر جا کے گھر دی کسے پردہ دار نو آکھنا چادر نال ہاتھ بن کے 2 رکعت نماز پڑھ پھر غور کرنا جس دی بہن دے ہاتھ بدے ہوئے اسے او بدے ہتھاں نال رکوع کیویں کرے سی اللہ ماں آفرین مرحبا یا حسین میری ہن محنت مکمل ہو گئی نابینا رک گیا اکبر دی ماں ٹر پئی 4 منٹ دی مجلس باقی اتنا ہی میں وقت حکم آئی پڑھن دا اور اب 2 بڑیاں دی موجودگی ہے میری اوقات نہیں جو میں زیادہ دیر ممبر تے کھڑا رہا میں قبلہ دے حوالے ممبر پہ کردہ تیرے ماتم دی قسم اوکھی ٹر دی آئی دن مقدایا پیشی دی اذان دے بعد تھوڑی جی بھیڑ گھٹ گئی آکھاں لفظ ایک قبلہ تواڈے ہستے باوزریت شاہ جی تواڈے ہستے بھیڑ گھٹی تے علی دی دیا کہ سجاد اچانک رش کیوں گھٹ گیا ہے سجاد چوکھا خون رو گیا دن جڑے پتھر مارن آیا نو نماز پڑھن ٹر گئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ کیا روحانیت علی مجلس ہے چوک جو تھکیاں ہوئیاں پہنچیاں تے دکاندار نابینا دا موڈا ہلا کے آکھے منگنا ہی تے منگ مدینے والے گزر دے پے موڈا ہلیا تے نابینا ہاتھ اچھا کر کے دے کوئی ہے جڑا نجف علی علی دے نا تے خیرات دے وے تیری سونی ہائے دی قسم نجف علی علی دا نا یا پیو دا نا سن کے تھکی ہوئی دے قدم رک گئے اولے اولے آدن سجا دے کونے جڑا بے غیرتاں دے حجوم جو میرے بابے دے نا تے مگدہ وجائے اما کوئی دور دا سوالی ہے بی بی آدن کی یاد رکھسی این آگ جتھو پیر چاما خیرات چڑھ دا آوے ترائے قدم بی بی چاہیں ترائے دفعہ نابینا ہاتھ مارے مٹی تے جھولی ہیرے جواہر نال بھر کے اتے اٹھ کے آدھے تو نبی دی نبوت دا واسطہ ہے اس محمد دے نا تے دسو جدا کلمہ پڑھ دے ہو علی دا کیڑا پترے جائے علی دا نا سن کے اتنا عطا کیتا ہے سجادہ دن خیرات شاباش شاباش آفرین مرحبا اجرکم اللہ خیرات مل گئی ہے خیرات سنبھال تے جلدی بازار چھڑ دے انہیں نابینے نو آگے نے چھڑ دے جا دے نہیں میں علی دنا تے دولت تا منگن آ جائی نہیں کیا روحانیت ہے بھائی تے کی منگنے ان نابینا دے میں تے اکھاں دی بینا ہی منگنی بی بی آدن سجاد کچھ نہ کی یاد رکھ سی میں واسطہ کی دا دیتا ہی ان آنکھ جیڑی خیرات دیتی ہے وہ اکھیاں تلاوے
اس علاقے والے جملہ ہونے بابا جی نوید بھائی قبلہ جملہ ہونے اکھاں دلائی سن خیرات تے بینائی جس زندگی بھر دنیا نہیں ویکھی تے قبلہ انہوں بینائی ملی حق بندہ راج کے جہان دا ماحول ویکھے نہیں جھولی چھانڈ کے اکھاں تے ہاتھ رکھ کے آدھے تو نبی دا واسطے دسو ایڈے خراب ماحول چلی دا کیڑا پتر آ گیا سجادہ دینی اکھاں مل گئی انتے اکھاں بند کر بازار چھڑ دے جس اکھاں دیتیاں نو پتر نہیں علی دی وڈی دی ہے یا حسین آج 15 دسمبر ہے آج علامہ ناصر آباد شہید دی برسی ہے میں نے شہید دا ایک جملہ یاد آگیا ذاکر موسیٰ خان دین پورا لاؤ دا جلسہ ہی 6-7-8 سال پہلے شام دا ٹائم آئی تے علامہ ناصر شام دا بازار پہ پڑھ دے انہیں ایک جملہ آگیا ہی تے میں کچھی دے ازادارانو جنگلہ چلوں دا ڈٹھائی علامہ پہ آدھے دوجے چوک دے بعد بازار دا ماحول اتنا خراب ہویا جو شام دی بے شرم عورتانو شرم آوڑ لگ گئی آفرین آفرین مرحبا آفرین مرحبا جڑیاں تماشائی بن کے آئیان او پیاں دیاں ماحول خراب ہے اتھے نہیں علی دیاں دیاں نو ساڑیاں گلیاں جو بھیجو اس خراب ماحول جو بھرانو بین صلاح دیتی ہے مک گئی جے مجلس میرے دو واجب القدر بعد اچھنا ہوں دے پھر تفصیل پڑھ دا اتنا ہی پڑھ دا صلاح دیتی نے حسین دیا لیا حسین نیزے تے قرآن پڑھ علیہ کیڑی سورت پڑھا فرمایا سورہ کاف شامی لوگ اصحاب کاف دا قصہ شوق نال سن دن تو سورہ کاف پڑھ سے لوگ ادھے ٹر سے میرے ٹر اندرہ بڑھ ویسی اے او چوکے جنہوں قرآن دی تلاوت حوصلے نال بزرگ ہو قرآن دی تلاوت دے باوجود علی دی دھی بے کے عبور کی میں صدقے دعا کر سو لفظ پی آدھا بے کے کیوں ٹری مجلس سید بیٹھے میرے بعد پڑھنا لے سید قبلہ میرے سینئر کوئی سوچ کے دس سے کیوں اللہ نہ کرے اے بھیڑ ہے نا کوئی بندہ ہون اٹھے قبلہ تے زمین تے ڈھے پوے او دے اٹھن دے دو طریقے یا وہ اپنے ہتھاں دا سہارا لے سی یا کوئی اور ہاتھ نب کے اٹھے سی جان تپئی تے مجبوری یہ آئی نہ اپنے ہتھاں دا سہارا لے سکتی آئی نہ نال ٹورا نالے چو کہیں دے ہاتھ آزادان جو کوئی ہاتھ نب کے اٹھاوے انہیں جھڑی ہوئی بے کے پئی ٹر دی آئی اچانک غور کیتا ہے تو نیزے تو تلاوت دی آواز بند آئی جنہاں نو پہلا لفظ یاد ہے جو براو بین دا مقروض آئی کالیا غور کیتا ہے ویر تلاوت نہیں پیا کردہ اوکھا راہ بڑھاؤ کے نیڑے آئی ہے سار چاہ کے بی بی ڈٹھا ہے صرف تلاوت نہیں کاری دیا اکھیاں بھی بند آئیں اب بدماشاں چراہ بنا کے سارا نیزہ نپ نپ کے آدھی ہے آنکھ باندھنائی کی تھی او تیرے قتل دے ویلے میں جرات وکھیں دی رہیا تو تیرا ضربہ آئیو نال کٹھیں وہ یاسین میں پڑے دی رہیا میرا قرض لہا اللہ لعنت اللہ علی القوم الظالمین